ملکی سیاست وچ جیہڑا گند اج ویکھیا جا رہیا اے، پہلاں وی انج ای ہوندا سی، پر فرق ایہہ ہے کہ اج دا پاکستانی ایہہ سوچن اتے مجبور ہو گیا ہے کہ جمہوریت دے ناں اتے اوہدا مسلسل استحصال کرن والے اپنا ضمیر ویچن توں وی گریز نہیں کردے۔ او لوٹا، او لوٹا، او لوٹا۔ ایہناں وکاؤ سیاستداناں تے ایہناں دیاں بولیاں لاؤن والے نام نہاد لیڈراں نے لوکائی دے مسئلے حل کرن یا ملک دی معاشی صورتحال دے سدھار دی تھاویں ہمیشہ اپنے فائدیاں دے جگاڑ ای لائے نیں۔ لوٹے لوٹے کھا، لوٹے لوٹے کھا، لوٹے لوٹے کھا، لوٹے لوٹے کھا۔ کسے نوں ایہہ پرواہ نہیں کہ ڈالر کیویں ساڈی معیشت نوں کھا رہیا ہے۔ مہنگائی دا سپ روز ماڑے بندے دے سینے اتے بہہ کے متھے اتے ڈنگ ماردا ہے۔ پر سیاست دیاں ایہناں ڈائناں نوں ماڑے بندے دی کی پرواہ؟ ایہناں نوں چاہیدا ہے تے اقتدار، ایہدے لئی لوکائی دا لہو نچوڑنا پوے یا فیر ملک برباد ہووے، کسے نوں کوئی پرواہ نہیں۔